سیاسی تے سماجی رہنما سردار عابد جمال ڈوگر ولوں لیڈر اخبار دے 18 ورھے مکمل ہون دی خوشی چ مقامی ہوٹل وچ اک یادگار پروگرام رکھیا گیا، جیہدے وچ لیڈر اخبار دے چیف ایڈیٹر چوہدری علی احمد ڈھلوں، صوبائی وزیر کرنل ریٹائر ہاشم ڈوگر، پروفیسر حاجی محمد ڈوگر، مرکزی پریس کلب کھڈیاں دے عہدیداران تے ممبران نے خصوصی شرکت کیتی۔ اس موقع تے علاقے دی تاجر برادری تے ہور معزز شخصیتاں وی موجود سن۔ لیڈر اخبار دے چیف ایڈیٹر چوہدری علی احمد ڈھلوں دا کہنا سی کہ میرے واسطے بڑی خوشی دی گل اے کہ اج اس ادارے نے کامیابی دے 18 سال مکمل کیتے نیں۔ ایہدے نال جڑے میرے صحافی بھراواں نے ہمیشہ محنت تے ایمانداری نال کم کیتا اے تے اس ادارے دی شان ودھائی اے۔ چوہدری علی احمد ڈھلوں دا مزید کہنا سی کہ میں صحافت نوں ہمیشہ عبادت سمجھ کے کیتا اے، تاں ہی رب سوہنے نے سانوں اج اس مقام تے پہنچا دتا اے۔ میں اس موقع تے پروردگار دا بہت شکر ادا کرنا۔